وما ارسلناك الا رحمه للعالمين نبي ذات سلوى سيدنا وشفينا ونبينا بالقاسم محمد صلى وڈا غریب اکبر دا بابا میں پیا دا میٹھا موت نے چہرہ علی اکبر دا ابتدا اے حسین دے سونے پتر دی غربت شروع کر کھڑا بسم اللہ کراں بابا بسم اللہ کراں میٹھا موت نے اے آیا یاد شباب نبی دا نٹھا ریت گرم دے اے وا سرمایا تے شبیر دی گل زندگی بسم اللہ جوانی مانا نوکر علی اکبر دے ماتمی بابا نٹھا موت میں جی بابا نو کراں ڈٹھا موت میں چہرہ علی اکبر دا تے آیا یاد شباب نبی دا ڈٹھا ریت گرم دے اے وا سرمایا تے شبیر دی گل زندگی دا رو رو کے بیٹھا تے کر سونی مکانے بیٹھے ہو چاہنا اگلا بینی چاہ جنی کار چھوڑا برا پرانا بندے موہر اللہ اکبر دے سران دوں آکے بیٹھا دے بہن اوکھا آیا دے نیلا شو دے او نئی ہمت بدن میں جرائے گئی لتھا جائے ویلے دا اے والینوں تو اکبر دے بابے دیا رو رو کے بیٹھا دا ہے تیرے
سگان کریں دا او میں شادی دے یا حسرت دل ویچ رائے گئی تینے پوکرو دے او میں موارت جائیں دا اپنے کہیں دکھے چنا رو جا نہیں رو میں بین بھراک پرو میں شالا جوان آن دے دکھ نہ دیکھو پتران دے دکھیں چنا رو قسمت حسین دی مالک شفا دے بھی میں آدھر آنا علی اکبر دی موت برناشت کر ونجن فقط حسین دا کم آئی ابتدائے مجلس جوانی امان بسم اللہ کرم بھائی جان این واسطے میں حسین دے سونے پتر دی غربت شروع کی تھی خانگڑا لے او سونا بوہا حسین دا علی اکبر رومنا بھی ہائے کریں دا ہمیں حسین دا سب تو بڑا قضیہ ہے علی اکبر جتنا سونا ہا اتنا مظلوم کو پیارا ہا چاچا جی تو رہائی دی قسم ہے جتنا پیارا ہا اتنا مسلمان عظیم تو اوکھا ہا میں بسم اللہ کراں این دا نام حسین دی مجلس جڑی ہائے بیٹھے کریں دیو چاچا جی پیو پتر دا پیار پڑھنا چاہنا پیارا کتنا ہس کیا حسین دا علی اکبر نال پیار فقط زندگی تک محدود آئی نہیں تر ونجن دے بعد آج یہ دا پیارا حس علی اکبر بڑی قبولیت علی مجلس ہے مالک میرے بھراواں دے بچن دی زندگی دراز کرے مال بسم اللہ کراں ٹر ونجن دے بعد آخری عزادار تک علی اکبر شروع کر کھڑا ماتم دی دعوت پیا دینا اتنا پیارا حصہ علی اکبر جڑا کربلا دے زوار بیٹھو میری گواہی دیوائے چند ذریعہ تے چند مضمون نہیں پڑھن دیندے المال دی ذریعہ تے علی دی اندھیاں دی قید نہیں پڑھن او میں صدقے جوانی امانا بسم اللہ کرا حسین دی اپنی قبر تے خانگڑ دے سیدو علی اکبر نہیں پڑھن دے کڈا تو منع ہوئیے اپنے دور دا روزہ خان ای شیخ مہدی روزہ خان عراق زاکر کو سڈا ویندے ما صاحب خان زاکر ای اس ڈھیر سارے محرم حسین دی قبر تے کربلا پڑھے عقیل خان یاد ہے میں کدا علی اکبر نہیں پڑھا اد ایک دفعہ سڈا قافلہ شب جمعہ کربلا حسین دی قبر تے پہنچے جمعے دی رات ای یاد ہے میں کو عزادارا مجبور کیتے جو اج شب جمعہ سکو حسین دی قبر تے علی اکبر دی شہادت سنا مصلی تے رونی تے مرو دیکھیں اے ادے میں مجبور تھی ہوں میں مجلس شروع کر دیتی ہے میں علی اکبر پڑھتا ہوں چاچا توری ہائے دی قسم ہے شیخ آدے میں نہ لفظاں تے پہنچا جو حسین ترائے پھلی برچھی ماری ہے علی اکبر تو زین چھٹی ہے پندرہ رجب تو سہائے کی تھی آدھے میرے لفظ نہیں موقع میں نیتے خدا دوڑ دا آدھے اشارہ کر کے آدھے شیخ جلدی کر ممبر چھوڑ دے آدھے قیامت آگئی ہے آدھے قیامت تو وعدے جہل دی علی اکبر دی شہادت شروع کی دی ای حسین دی قبر جو خون بہر بھی آگئے او میں صدقے بسم اللہ کرا حسین دی قبر جو خون بہر بھی آگئے اے آدھے گالی تی مکی نہیں شالا جمانہ دیا زندگیاں انہیں بڑی اوکھی غربت آدھے میں مجلس مقاعد چھوڑی اگلا دن تھے میں واپس سفر شروع کی تے اے ادھے میں گھر پہنچ گیا رات تھے یہ میں بستر تے سم گیا شیخ ادھے نماز شب دا ٹائم تھے ادھے میں ارادہ کی تے نماز شب بستے وضو کران
خان گڑا لے ہو چنے ہو عزادار میرے سامنے بیٹھے وے آدھے میں جنہ ارادہ کیتے میں بستر تے اٹھا شیخ آدھے میری اندھیاں رل گئیاں ہوں میں نہا او آواز میں نہ سنا آدھے ڈھلی رات لے میرے ویڑے چکے پردہ دار دا وین آئے جڑی رو رو کے ودی آدھے کوئی ایک جا نسوا ماں تو اپو کتھا کتھا روے یادے میں کڑی سیندہ کو جنا جنا نیا لکی رج ماتم لکھوئے امیر بڑھ کے ناماوی پندرہ رجع بے آخری سمجھ کے باوی آدے میں تڑپ گیا میں دب دا سر چھکے موزمہ بی بی تو سکون ہو ہولے ہولے آواز یہ شیخ میں محمد دی خالی ولی دی تیکو منع کرنے آج تو بعد میرے حسین دی قبر دے علی اکبر دی شہادت نہ پڑھے بی بی میں غلط پڑھی ہے غلط نہیں بھی پڑھی جائے شہادت پڑھائے بھیڑ بھیراد گلچ وہی پاتی بیٹھی ہے وین ہی کو بیٹھی کریں دی حسین میں کوئی برچی واسدے پلے نہیں رہی ہاں آدھیے میڈا دہڑی لانا اکبر ہاں میڈا سہرے پہنا صدقے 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 بسم اللہ کرنا بسم اللہ کرنا خان جی نو کرنا جتنی دفعہ کو آدھیے میڈا دہڑی لانا اکبر ایک بیا بند پڑھ دیں بزرگانوں دے بعد وین شروع کریں جنہ وین اندہ حکمیں درجات بلند ہوئن بے رضوان خان فردوسی پاکستان بابا نظر حسین جھنڈیر خون دی مسنال انہوں دا لکھویا پرانا بندے اور خان گردی دھرتی دے مزاج دے چاچہ انہا ایک ممبر تے پڑا ہی جو کربلا حسین دا ساریاں تو وڈا قضیہ ہی علی اکبر میں چہرے کھڑا دیتا جڑے حاضر بیٹھن میں حاضر بندے واسطے کھڑا پڑھنا ایک بزرگ سید اٹھی کے سوال کیتا انہاں کا جھڑی سے پرانے ذاکروں قضیہ تو اوئی وڈا ہی جن دی آستے علی دی دھی ماں دی قبر چھوڑی قضیہ اوئی وڈا ہی جن ماں دا جیندہ ہی گھوڑے بھجا چھوڑے ہمیں انہاں دلیل دیتی ہی آدم تو گھن کی آج تک جتنے سونے جوان گزرن نا کہن دی موت تے ملک الموت نہیں ہونا کرگن سے ماتم ملک الموت رونا تنہ جڑا بڑھڑا پیو علی اکبر دے سران دوا بیٹھے نا ملک الموت کھڑا ہی کہیں ویلے پیو دی ضعیفی دو رہتے کہیں ویلے پتر دے سینچ لگی ہوئی برچی دو رہتے آسمان دو دیکھ کے کھڑا دے تمہیں مطلق بے پروا خالق پیا رنگ عجیب لکھے آدھا کھڑے چھکے پتر دے سینوں پیو برچی پیا جگر حسین عزمین آدھا کھڑے تو ہے لم یالد و لم یولد پیا تیئے بھار چمین کوئی اپنا اکبر ہو بھی ہاں صدقے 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 او میں صدقے جوانی امان ہوئے بسم اللہ کرنا علی اکبر دے ماتمی کوئی اپنا اکبر ہو بھی ہاں علی اکبر دی شہادت توکھی ہے بین دے قریب پیانا جڑا بند حالیں تک ہنجو اندھی خیرات چنہیر اللہ جھولیاں ودھامی شہادت یوکھی ہے مگر خان گڑا لے ہو حسین دا سونا پتر میدان دو ٹرہی موکھ ہے علی اکبر دی تیاری کوئی سوکھی ہے پتہ انہا ماموں کوئے جنہ دی 18 سال دی محنت موت دو پئی بیندی ہے اور مقدمین تا اتنے تک پڑ گئے خیمج علی اکبر دا گھوڑا نہیں جوان دا جنازہ و دا ٹوٹے او میں صدقے ترائے ودے بڑے اوکھے نوں دے بعد شہادت دے ڈوبین کریں نا جھولیاں ودھامی علی اکبر دے گھوڑے دا نام ہے اقاب پھپھیاں دا دل آساں سوار کرے سوں ماماں دا دل آساں چڑے سوں سارے آندے پہنچن تو پہلے رقاب جمین دیا لہت تھا اکبر چاڑا بھین سوار کرا مانائی حاضر تھی میں بسم اللہ کرنا علی اکبر کھڑا پڑ دا میں بسم اللہ کرنا علی اکبر سوار تھے چوتھے قدم تھے اقاب دے قدم رکن ٹردہ کیوں نے میری مجبوری بن گئی ہے میرے قدمیں چھ دیکھ خان گڑا لے حسین دے پتر ڈٹے 4 سالان دی سیزادی ہے گھوڑے دے سنبھن پی بیٹھی ہے رو رو کے بیٹھی
چڑھی آدھی اکبر دا گھوڑا میرے بھرا کمدا ننگن وان میرا ترہنی آدھا دسا بھرا جنا دیا لگی رج مادم لکھو اے پندرہ رجا بے جھولیاں ودھا وے جی بابا نو کرا اکبر آدھے بھین میں ہر کہن نال ودھے کی تن دو ہی میری چار سالا دی بہن ملین دلانا آ میرے گل چپائی دہڑی جوما نکے نکے ہاتھ جوڑ کے آدھی عظیم تو نہ لائے اگے بھیڑی اوکھا سوار کرائی اکبر آدھے تو کیویں مل سے آدھی امینا دلا اوے زینے چبے تھر آیا رگا بچو پیر گاڑ میں تیرے پیرا دیا دلیا چم دیا اوے خان گاڑا لیا قیامت منظر آئی اکبر رگا بچو اجازت نے جو علی اکبر دا او کھوی دے چاچا جی جڑے مومن آزادار جوان جڑے کڑی اللہ ماتمیاں بیٹھن برداشت نہیں کریں دے چاچا جی سب تو او کھوی دے علی اکبر دا گھوڑا ستارویں قدم تے پہنچائے دیما جی امائنا اکبر آزر امائے کوئی مل دا جو او جڑے بھرا ماں دے بھرا بیٹھے حسائن دے پتر شہادت پڑھسا میں آدھرا نہ ہاشمی خون آئی میدان ہے چاہے دو جا حملہ علی اکبر کی دا جگر سبھالی میں وین کرا اللہ ند کرے عمر صاحب تیلان کرا کیا دئی میں نلازی علی دا خون ہے دو کھنا لہو جڑے سید بیٹھے روایت نہ ہوئے آمن پڑا دو شامی علی اکبر دے سامنے آئین ایک بغیر آتا دے تو جنگا مدہ کرے آدھے بابا میں لہا دا پیان
صدقے بسم اللہ کرا بسم اللہ کرا ہاتھ کیوں جوڑندے ہو اگلا بین بڑا اوکھا ہے جڑے ہلکے دے ماتمی ہو ایوب کو دے واسطے جڑے ہلکے دے ماتمی ہے بیٹھے عقیل خان حسین پرچی ماری ہے حسین دا پوتر عظیم تو زمین دے آئے ماں پور کے اج پلے دی رہی ہے اکبر دے چہرے تو نقاب ہٹا ہے حسین جیڑا پہ غیرت دا ڈھا نکل گئی ہے سا پیا پہ غیرت دا پرچی ماری ہے ہن رونا کیوں ہے اے پہ غیرت کھڑا دے ماں بھول گیا اجازت رہن دیو ہن مصائب نہیں خون دا دریا اے اکبر دے سراں نو آ بیٹھا اے آدے بیٹھن اکبر ہاتھ جا میں ابراہیم نہیں میں حسین آدے بابا ایک ظالم برچی مار گئے تے آدے ویندا اے میں سندا حسین وڈا صابر اے جدا پوتر دے سینے چ برچی کڈے سی میں شبیر دے صبر دا مول پیسہ سیدہ دے اجازت دے برچی گڈا دے بابا انکار نہیں ہو نبی آیا کھڑے جے اکھاں تے بٹی بٹی آئی آدے بابا میری لاش ہے میں گھن جول میری اماں دے حوصلے دے گا خان گڑا لیا دعا منگی کر کلیا لاشاں کئے کو نہ چاونی پوئن جے چاونی پوئے دعا منگی کر بڈڑا پیو جوان پوتر دی لاش کلیا نہ جاوے تو آدے شیعہ رو دے کیوں تیری دھرتی اج کر مزدور دا جوان پتر مر ونجے خان گڑھ لے میں کو ماتم کر کے جواب نہیں وے پیو جے دا غریب ہوئے ہم سائے تسلیاں ودے دے نے اونن کربلا دا میدان ایک غریب پیو ہے جڑا اکبر دی لاش چاہیے شامی ہس دے نا کوئی آدا ہے اکبر کو پرچی میں ماری ہے اکبر دی لاش خیمے آئی ہے اکبر دی ماں دی کیڑی عادت ہے خیمے چھات ودی مرندی ہے آدی افضا میرا ہات لب میں تو اکبر دی لاش جگہ نجل آدی اجائے ولد میرا پت لگتا ہے میری دید مانگ گئی ہے بسم اللہ کرا بسم اللہ کرا ماں سران دعا بیٹھی پلیندی تالی دی دھی رہی ہے خان گڑا لے مارو نہیں ہو سی میرے نہیں کھائے جنہاں دیا لکی رچ ماتم لکھوئے ماتم علا وینے ماتم علا حد سر دے ماری رونی نہیں علی دی دھی دے گو ہاتھ جوڑے نیس اولے اولے بیٹی آدھی ہے جیدے میں اجازت ہے آن دی ماں او تیرے پودر کو پودر سدے دیا میں اے حسرت سان دیا دیا شہید رومن سواب دو دفع بولیے آلے آلے بیٹیا دیا تو